ذات تے درود و سلام ہے اللہ دی مرضی تے میرے رب دی مرضی میں ہے لیکن تسا محبت نہ پڑھو تے پھر میں ان سرکار دا ذکر شروع کراں الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ انہوں بھئی ان سوت کرتے چلا خطبہ پڑھ دیاں تو ہون پڑھ دیاں تھوڑی نا ایک دو باری یہ آدھی آواز بدلی کھڑا ہے ہاں ایک جگہ تے چلن دے جتے سوت کرتے چلے تے موڑ مینوں چلن دے ہاں نہیں صحیح حال ہے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله تیری یاد وچ تیری یاد وچ رواں میں تیری یاد وچ رواں میں دن رات کملی والے شہر آندہ میں دن رات سونیا تیری یاد چرما کسے نو کسے دی یاد کسے نو کسے دی یاد تے سانو ہمہ وقت مدینے والے دی یاد ہاں تیری یاد وچ رواں میں دن رات کملی والے انج زندگی دے گزرن انج زندگی دے گزرن لمحات کملی والے انج زندگی دے گزرن لمحات کملی والے تیرا کرم جو ہووے پہنچ جا مدینے سونیا تیرا کرم ہووے تا تیرا کرم جو ہووے تے میں پہنچ جا مدینے آقا انج تین آقا انج تین نہیں جان دین دے آقا انج تین نہیں جان دین دین حالات کملی والے آقا انج تین نہیں جان دین دین حالات کملی والے تسی تکیا ہو سی کچھ لوگ ایسے ہیں کہ جنہاں دے چلے وچ آگ نہیں بڑھ غربت اتنی ہے ایک ٹائم دا کھانا ملدا ہے دوسرے ٹائم دا نہیں ملدا اتنے غریب ہیں پر میں ویکھیا ہے او بھی دعا منگدے بیٹھن یا اللہ مینوں بھی ایک باری حضور دا روزہ وکھاویاں اے گل ہے میں کہ نہیں یار تمنا ہے کہ نہیں الحمدللہ میں تقریباً 21-22 مرتبہ میں نو حاضری نصیب ہوئی مدینہ شریف دی کافی عرصے تو میں رمضان شریف دے روزے مدینہ شریف عید مدینہ شریف کر کے واپس آنا پھر ربیع ثانی تو پھر چلا جانا تے اے ہونا پچھلا رمضان شریف تے اے رمضان شریف تو انہوں حالات دا پتہ ہے کہ کرونا دی وجہ نال فلیٹاں باندھیں تے دل تڑپی جاندہ ہے بھی کیڑا بھیڑا ہوئے تے مدینہ شریف دی حاضری نصیب ہو جائے شہر کی آندہ ہے تیرا کرم جو ہووے تے میں پہنچ جا مدینے آقا انج تے نہیں جان دین دے آقا انج تے نہیں جان دین دے حالات
کملی والے تیری یاد وچ رواں میں دن رات کملی والے او خوش نصیب جگدار سلطان ہو گیا ہے شہر آندہ ہے کہ وہ بندہ خوش نصیب ہے اور جاگدہ وہ سلطان ہے کیڑا او خوش نصیب جگدار سلطان ہو گیا ہے آقا جس نو ملی ہے تیری آقا جس نو ملی ہے تیری خیرات کملی والے آقا جس نو ملی ہے تیری خیرات کملی والے تیری یاد وچ رواں میں دن رات کملی والے انج زندگی دے گزرن انج زندگی دے گزرن لمحات کملی والے اللہ تعالیٰ جل شانہ دی حمد و ثنا جو وحدہ لا شریک ہے اللہ تعالیٰ دا کوئی شریک نہیں عبادت اللہ تعالیٰ واسطے سجدہ اللہ تعالیٰ واسطے جو سب دا خالق سب دا مالک اور سب دا رازق ہے ساری کائنات اللہ تعالیٰ دی محتاج ہے مگر اللہ رب العزت کسے دا محتاج نہیں بے شمار درود اور سلام نبی پاک دی ذات تے کہ جنہ دے صدقے اللہ تعالیٰ نے ساری کائنات کو بنایا ہے اے جو کچھ بھی بنایا ہے نا اللہ تعالیٰ نے بنایا ہے اور ساڈا ایمان سونے مصطفیٰ دے صدقے بنایا ہے حمد و صلاۃ تو بعد میرے نہایتی واجب الاحترام میرے دوستوں اور میرے بزرگوں علماء کرام نعت خواں حضرات دیگر سامعین حضرات سرکار دے ذکر دی محفل ہے اے محمد امجد ہیں خان محمد وہ تیرے کی لگ دے نانا صاحب خان محمد ہے محمد امجد اے بھی ماشاءاللہ بڑا میرے نال پیار محبت تے شکل تو مینوں بھی نہیں واقفیت آئی بھی وہ امجد ہے کھیڑ سچی گالتے ہیں نہیں فون تے بھی میرے نال نہ بڑا رابطہ بڑا پیار محبت تے اندے پیار دی وجہ نالی میں نکمے جے بندے دی تھے حاضری ہوگی حضور دے ذکر دی محفل تو اڈے نال ملاقات ہوگی اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر ہے کہ اللہ تعالیٰ نے سانو انسان بنایا ہے انسان بنایا ہے اے میرے رب دی کرم نوازی ہے کہ اس نے سانو انسان بنایا ہے اگر انسان نہ بناندہ تے کسے اور مخلوق اچ بنا دیندہ تے آپا کی کر لیا مثال عرض کرنا جے چڑی چا بناندہ چڑی تے کی آپا سٹے لے لیا
بھی سانو ایں نہ بنا جے کان چا بنا دا کان تے پھریاں بالاں دے ہتھوں روٹیاں کھواندہ کئی گلیلا نال ڈراونا ہے کئی بندوقہ تینوں دکھاونا ہے کئی پیپے کھڑکاونا ہے جی بابو شکر کرو کہ اللہ نے سانو انسان بنایا ہے تے پھر شکر کر کہ انسان بنا کے سانو اللہ رب العزت نے کملی والے دا غلام بنایا ہے امتی بنایا حضور دا اے بڑی وڈی فخر والی گل ہے انسان تے اور بھی پھر دن پر سانو اس بات تے ناز ہے کہ اسی محمد مصطفیٰ دے امتی ہیں سبحان اللہ اور اس امت دی شان اللہ تعالیٰ نے سارے نبیاں دیاں امتاں دے وچوں سب تو اعلیٰ تے افضل شان امت محمدیہ نو عطا فرمائی سنو اور اندازہ خود کرنا کہ کتنی شان ہے اس امت دی تو جو کلمہ پڑھا ہے سرکار دا تے آدھے آپ والے ویکھ تے صحیح کہ رب نے کملی والے دے صدقے تینو عزت کتنی عطا فرمائی میرے بھائی ذرا توجہ کرنا میری بات ہوئے غلط ہو سکتی ہے کسی مفتی دی بات ہوئے غلط ہو سکتی ہے شیخ القرآن دی بات ہوئے غلط ہو سکتی ہے پر یاد رکھ آمینہ دلال دا فرمان کدی غلط نہیں ہو سکتا کملی والے نے فرمایا کہ اللہ رب العزت نے خالق کائنات نے جنت باقی نبیاں تے حرام کیتی ہے جب تک میں محمد جنت وچ داخل نہ ہو جاواں فتوہ نہ لا دینا میرے تے بھی آپ پیر ازر شاہ آیا منچنا بادو تے وہ آ گیا نبیاں تے جنت حرام ہے استغفر اللہ ہی نہیں ہے پوری بات سمجھو سرکار نے فرمایا کہ میرے تو پہلے جنت وچ کوئی نبی داخل نہیں ہوئے گا نبیاں لئی جدوں جنت دا دروازہ کھلنا ہے سب تو پہلے ساڈے نبی لئی دروازہ کھلنا ہے فرمایا اللہ رب العزت نے باقی نبیاں تے جنت حرام کیتی ہے جب تک میں محمد جنت وچ داخل نہ ہو جاواں اور نالی سونے لجپال نبی نے فرمایا کہ اللہ رب العزت نے جنت باقی نبیاں دی امت تے بھی حرام کیتی ہے جب تک میں محمد دی امت جنت وچ داخل نہ ہو جاوے اور آدھی قسمت تے ناز کری آدھے مقدرہ تے ناز کر کہ ساڈا نبی میرا نبی تیرا نبی نبیاں دا نبی سارے نبیاں تو پہلے جنت وچ داخل ہوئے گا تے ساڈے نبی دی امت باقی نبیاں دی امت نالوں پہلے جنت وچ داخل ہوئے گی امت محمدیہ جنت وچ پہلے جائے گی اچھا 13 چاک والے ہو جا 115 13 نالے 13 تا پکا ہی ہے کیڑا کوئی ماں انتقال چڑائی کھڑا نرا 113 نہیں آکھا تے دھوئیں ٹوٹ گئی تیری توجہ ہے تو آٹی میں انتقال نہیں بلا دیتی ہے پورے 100 دا تے وچوں فرق پائے گیا جی ہاں اے سارے نبیاں دی امت وچوں امت محمدیہ نے پہلے جنت وچ جانا ہے اس امت نے جنت وچ پہلے جانا ہے
जन्नत जाना ने जन्नत जाना ने मैं वेखदा पिया कई नहीं पे बोलते ते मेरी बई वेलने चाई खड़ी है जिन्ना जाना है वो तो खड़क ते बोला जन्नत जाना ने जाना है पीर अज़हर शाह जन्नत च जाना है नमाज है कि नहीं पढ़नी ते जाना किदे किदे चलना ने नमाज दा ना आया ते बैटरियां बह गई तुहाडियां यार ते कह रही अखां कट लईयां ने नमाज पीर जी जन्नत च जाना है जन्नत च जाना है नमाज है कि नहीं पढ़नी ते जाना जन्नत च झूठ चुगल खोरी तू ना छोड़े ते जाना जन्नत च रोजी हराम खावे ते जाना दिले पै गया भाई मैं तुहानू कह देवां मेरी तकरीर कौड़ी जी होंदी ने हाँ ते मैनू एडी बन बुन कोनी ने भाई तुसी मत नाराज हो गए वो नहर ही पिछा रह गई जिंदे मोगे दा सानू पानी लगदा है मैनू वो खतरा कोनी है मैं बुखारी सैयद हाँ मेरिया रगां विच भी ओदा खून है जिन्हें करबला विच 6 महीनों का बच्चा अपने हत्थां विच तज़िबा करा लिया पर हक तू एक कदम पीछा नहीं जाना है पीर जी जन्नत च जाना है झूठ तू ना छोड़े हराम रोजी तू ना छोड़े जुल्म ते ज़ियादती तू न छोड़े ते जाना जन्नत जैन नाना आज जन्नत च जाना चाहने सुन अल्लाह रब्बुल इज्जत ने की फरमाया कुरान बोलिया लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना आओ नबी पाक दी जिंदगी बेहतरीन नमूना है आओ जन्नत जाना चाहते हो आओ जन्नत दियां नेमतां लेना चाहते हो तो आओ कमली वाले दा दामन तुसी पकड़ लो अल्लाह फरमा रही है मेरे यार दा दामन तू पकड़ ले ते जन्नत दा दरवाजा मैं खोल देंगा आज जन्नत जाना चाहना है कमली वाले दा दामन पकड़ दामने दामने मुस्तफा छोड़ नाना कभी दामने मुस्तफा छोड़ नाना कभी मुस्तफा की गदाई बड़ी चीज है दामने मुस्तफा छोड़ नाना कभी मुस्तफा की गदाई बड़ी चीज है दोनों आलम में जिंदगी के हर मोड़ पर दोनों आलम में जिंदगी के हर मोड़ पर आपकी रहनुमाई बड़ी चीज है क़यामत दा दिन उसी ना क़यामत सारे नबियां दी उम्मतां ने इकट्ठा होना है हुक्म उसी सफा बनाओ सफा बनाओ क़यामत वाले दिन सफा बननियां उम्मतां ते बननियां किवें हुक्म उसी के मेरे कमली वाले दी उम्मत अगे खड़ी होवे ते बाकी नबियां दी उम्मत पीछे खड़ी होवे क़यामत वाले दिन जदों सफा बननियां पहला नंबर आपने होना है कमली वाले दी उम्मत ने अगे खड़ा होना है ते बाकी नबियां दी उम्मत ने पीछे खड़ा होना है
تے صفاں پتہ ہے کتنیاں ہونیاں قیامت والے دن ساری امتاں دیاں رلا تے 120 120 صفاں حسن تے 40 صفحہ حسن باقی سارے نبیوں دی امت دیاں تے 80 صفحہ کلی امت محمدیہ دی کیتی امت حضور 80 صفحہ کلی امت محمدیہ 40 صفحہ سارے نبیوں دی امت نے رڑا تے آپا سہ سارے ہیں 113 آئے اب مودی دے اندر دھمکیاں اپن مودی جان گا نا مودی آیا مودی انڈیا والا مودی بچو بڑی حال چال کی تھی مخات جوڑ پمن تا دے انشاءاللہ مودی ہو جائے گی مودی مسلمان جدوں بھی لڑدا ہے نا جذبے نال لڑدا ہے ایمانی جذبے نال ہوتا مردے جاون تے دنیا تے ہی آگ حضور دا کلمہ کو مسلمان باہمیں گنہگار بھی کیوں نہ ہوئے جدو روح پرواز کر جائے اسلام کے ڈی عزت بھی دیندہ ہے کہ ایمیں نہ کریں انہوں پہلے غسل دے میں اور پھر انہوں نما لباس پوامی خوشبو بھی لامی تے کدے تو غور نہیں کیتا یار 100 مربے دا مالک مر جاوے تے ان دا کفنی بازاری چوبیا آندہ ہے اس سے تھان نالو غریب دا کفن اے امیر نو بھی بیری آلے پترہ نال غسل پہ دین دن پانی بیری دے پتے پاتے گرم کرتے انہوں نمان دے پہنتے غریب نو بھی تے امیر نو بھی موڈیاں تے چائیں جان دیں تے غریب نو بھی اسلام آندہ ہیں تے نماز پڑھ جنازہ پڑھ تے پھر انہوں آرام نال قبر چ رکھ تے تو مٹی پا تے پھر واپس آ اسلام کے بھی عزت دے رہی ہے حکم اسی کملی والے دی امت اگے کھڑی ہوئے اچھا ایک گال تا دسو اے جڑے قیامت والے دی اگے کھڑونا ہے آپاں اے اپنا کمال ہے اے کوئی اپنا آدھا کمال ہے جن دے نال اگے لگا کھڑا ہے جی اپنے والا کمال ہے تو مڑ ترے پے ہیں جی آدھے والا کمال ویکھیے تو مڑ ترے پے ہیں ایک میں نو آکر لگا پیرہ درشاہ اپنا کی کمال مکہ میں تانو یاد کرانا آکھے جی دسو مکہ ماج چومن لگیا ماج دے تھنا وچو تا دودھ نکلا 4 کلو ماج چوئی نا تے ان دے تھنا وچو تا نکلا 4 کلو تے اس سے کرمنڈل وچو جس لے دودھی نو دیتا ہے تے نکلا 6 کلو اے 2 کلو کتو آیا ہے ایک اندہ کمال ہے ایک اندہ کمال ہے یہ مجدہ کمال ہے نہیں نہیں نہ تیرا کمال نہ مجدہ کمال تیرا کمال بھی نہیں مجدہ کمال بھی نہیں انہیں تو 4 کلو دیتا تھے 6 کلو کتو آیا ہے مکہ نہ تیرا کمال تے نہ مجدہ کمال اکھے جی فیرے کی مکہ ایک گھر آلے نڑکے دا کمال حاصل ہے جتنا دل کردائی میں بڑی بظاہر الفاظ شاید سخت حسن پر حقیقت ہے جو سچے بھی ہیں اور مٹھے بھی ہیں دودھ دے وچ ملاوٹ کرن والا کیا اس کمال نال اگے کھڑا ہونا ہے کیا اس کمال نال جنت دا دروازہ تیرے لئی سب تو پہلے کھلنا ہے امتاں وچوں نا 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 او ملاوٹ کرن والا آمینہ دلال نے فرمایا جس بندے نے ملاوٹ کی تھی ان دا شمار میں محمد دی امت وچ نہیں ہوئے گا اور کملی والے نے جو امت وچوں پار کر دیتا تو 10 کیڑے دروازے تے جاویں گا اے اگے جیڑا کھڑا ہویا ہے اے میرا تے تیرا کمال نہیں ہے سارا آمینہ دلال دا کمال ہے
عزت تینوں اتنی ملی ہے تے سونے مصطفیٰ دا صدقہ ہے کیوں نہ کہاں کہ ساڈے وچ کیڑا ہے ساڈے وچ کیڑا ہے کمال رکھیا آقا دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا ہے کمال رکھیا ساڈے وچ کیڑا ہے کمال رکھیا آقا دیاں رحمتاں سنبھال رکھیا اونوں تے آگی نہیں ساڑدی اونوں تے آگی بھی نہیں ساڑدی ہاتھ وچ جیڑا بھی رومال رکھیا ہاتھ وچ جیڑا بھی رومال رکھیا آقا دیاں رحمتاں سنبھال رکھیا صدقے جاواں کملی والے دے دستے مبارک کے اگر کپڑا لگ جائے تو اس کپڑے نو بھی آگ نہیں سا حضور دی رحمت اور حضور دی برکت تو بات میرے سینے چاہیے تھک گئے نے تو بس چکریے کوئی گل نہیں توجہ ہے تہاڈی ایک عورت آئی وہ نبی پاک نال بڑا عداوت رکھ دی ام اوس اس دا نام سی ام اوس ہاں حضور نال بڑی عداوت کر دی سرکار دا نام سن دی تے ساڑ بھوج جان دی اپنی جٹکی جی بولی چی کیوے آنے بھائی تو تا یارا نا سنائی تا تین تا اسل واٹ پائے گیا ایویں کہہ لو بھی وہ اسل واٹ پائے جاندہ یا سرکار دا نا سن دی نا تے ساڑ بوجھ جاندی تے عداوت سرکار نال تے بغض تے حسد تے بڑی منہ پھٹ عورت ایک دن سرکار تشریف فرمائیں صحابہ کرام بھی بیٹھے وہ عورت لنگی گلی وچوں اس دی نظر انج پئی نہ سرکار والے ادھر موڑ پئی نبی پاک والے موڑ پئی صحابہ کرام نے ویکھیا نا آج کام خراب ہویا بھئی آندھی پئی ہے بڑی منہ پھٹ عورت ہے انہیں کوئی گستاخی کرنی حضور دی بے ادبی کرسی تے مڑا سا کوڑ بیٹھے رہیے تے اے گال مڑ برداشت نہیں ہونی تے حضرت عمر دی نظر پئی نہ رضی اللہ تعالیٰ آپ بڑے جلال آڑے آئے آپ نے ویکھیا فرمایا آج نو آمن دیو مڑے اندیڑا کام مینوں ہی کرنا پوسی اے جیاں ٹیبیاں حضرت عمر بڑیاں ڈھال دے آئے اینو آمن دے آئے اندیار آپ نے بھی تلوار چھیک لی بھی یہ کوئی بے ادبی کرسی حضور دی اندہ آج مڑ شیر مینوں لامنا پوسی آج اندیارہ تک قصہ ختم کرا سرکار نے فرمایا عمر بیٹھ جا آقا انہیں کوئی گستاخی کرنی ہے تے میرے کو برداشت نہیں ہونی سرکار نے فرمایا آج انہوں آمن دے عمر بہ جائے انہوں آمن دے اوتا صحابہ دے وچوں نہیں لنگ دی آئی سرکار دے ولے آ رہی وہ سارے آئیں ہوگا جن دے کولو لنگے بھی آئیں بہانا نہ بنا لوے کہ راند نہ گھتی کھڑی ہوگا آئیں ہوندے گا کولو لنگ دی گئی سرکار دے کولا سرکار نے فرمایا کیویں آئی ہیں آخر تے گلی چو لنگی جاندی آئی تینوں ویکھا دے دے موڑ پئیاں بڑے روب نال بولی تے اچھی سرکار نے بڑے مٹھے جے لہجے نال فرمایا تے پھر بہ جا
آخر تے ایلا مرنا بہ جانی ہے یہ کیڑی گل ہے او میں رو بنا بہ گئے سرکار دے کول پیاں یا کھجوراں سرکار نے فرمایا ایلا کھجور کھا لے آخر اورا کرو اسے ریس تھی اسے سپیٹ تھی او میں ہی رو بنا پورا کرو آخر جدو انہیں ہاتھ کیتا نا کھجور والے تے صحابہ کرام نے ایک دوے نوارک ماری انہاں کہا لے آج کام ہو گئی ہوئی ہے انہاں کہا کی میں کھجور کھاون دی دیر ہے آج کلمہ پڑھتے ہی جاتی سرکار دے دستے مبارک کھجور پہ لائن دی لگ جاندہ ہے پتا انہوں نے کھجور تے لئی کھا جسے کھجور کھا لئی نا سرکار نے فرمایا تو میرا کلمہ ہی پڑھ لے اگر پڑھاؤ کلمہ اوہ ہی بولی پڑھاؤ کلمہ تے سرکار نے فرمایا پھر پڑھ لے لا الہ حق لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ کلمہ پڑھ لیا جدو کلمہ پڑھ لیا تھوڑی دیر گزری کہن لگی یا رسول اللہ آقا مینوں اجازت ہوئے تے میں گھر چلی جاواں ہن او جیڑا کڑکائی آواز رو رو ختم ہو گیا اگے حضور مڑ مینوں اجازت دیو صحابہ بڑے خوش ہوئے بھی آگے کام ہو گیا ہے میں گھر چلی جاواں فرمایا اجازت اوس آئی واپس گھر چاند دن گزرے اس نو خیال آیا اپنے آپ نو کہن لگی نی اوس تو نبی پاک دی غلام ہو گئی ہے کلمہ سونے نبی دا پڑھ لیائی کیوں نہ ہوئے میں آدھے نبی نو تحفہ پیش کراں ان تحفہ کی تیار کیتا اس نے دیسی گھی ایک کپی گھی دی بھر کے نبی پاک والے تحفہ بھیج دیتا ان تحفہ سرکار دی بارگاہ وچ آیا سرکار نے فرمایا اس نو خالی کرو کپی نو خالی کر دیا اوندا ڈھکنا میرے نبی نے اینج بند کر دیتا او کپی خالی واپس اوس والے چلی گئی جدو گھر ویکھیا اس نے اوس نے کہ میں اس کپی نو اس برتن نو صاف کراں پر جدو اس نو ہاتھ لایا اینج لگدا ہے کہ جی میں بھری بھرائی واپس آ گئی ہے اس نے ویکھیا کہ کپی تے گھی نال بھری ہوئی ہے اس نو پھر ایک جلال آیا طبیعت وچ آندی ہے کہ میں کیڑے شوق نال نبی پاک والے تحفہ بھیجیا تے میں غریبنی دا تحفہ قبول نہیں نے کیتا واپس کر دیتا نے کہن لگی میں آپ جا کے گل کر کے آنیاں کپی اس نے پکڑی تے نبی پاک دی بارگاہ وچ حاضر ہو گئی آ کے عرض کر دیے یا رسول اللہ سونیا میں تے تحفہ بھیجا سی اے گل کی ہے کہ میں غریبنی دا تحفہ تساں قبول نہیں کیتا اے گھی واپس بھیج دیتا سرکار نے فرمایا نی اوس جیڑا تحفہ تو بھیجیا سی اسی او گھی رکھ لیا ہے کہن لگی دیا ویکھو کپی تے بھری بھرائی ہے سرکار نے فرمایا اوس اینو گھر لے جا جیڑا گھی تو بھیجا ہے او اسا کٹ لیا ہے اس کپی نو میرے رب نے آدھی رحمت نال بھر دیتا ہے اوس جا چلی جا اس کپی بھی تو گھی کڈ کڈ تے کھاندی روی جتنے سال زندہ روے گی اس کپی بھی تو گھی ختم نہیں ہوئے گا آ گئی مڑ کریں ہن میں اگلی گل آدھے ذوق نال کرنا بڈڑی آئی تے مڑ کدے نہ کدے جمامنے بھی گاندی ہو سی
کدے کوئی مٹھا بنا لیا کڈ کڈ تے کھاندی رہی پر کپی وچوں گھی ختم نہیں ہویا. سرکار دے زہری وصال مبارک تو بعد دور خلافت آیا سیدنا ابو بکر صدیق دا. اس تو بعد دور خلافت آیا سیدنا فاروق اعظم دا رضی اللہ تعالیٰ عنہ. او عورت حضرت فاروق اعظم دے دور خلافت فوت ہوئی. جس دن فوت ہوئی ہے اسے دن کپی وچوں گھی بھی ختم. جتے سال جیندی رہی ہے کڈ کڈ تے کھاندی رہی اس کپی وچوں گھی ختم نہیں ہویا. یہ کمال ہے مصطفیٰ دا صلی اللہ علیہ وآلہ وسلم. جے کوئی بندہ آدھی عقل دی تکڑی نال میرے نبی دی عظمت اور شان نو تولنا چاہے تے تول سکدا. تول سکدا. آدھی عقل دی تکڑی نال تولیے تے تول سکدے. مدینہ شریف وچ ایک وادی ہے بطحا. سرکار نے فرمایا کہ ایک دن میں وادی بطحا وچ آرام کیا کرنا. حضور آرام کرنا. سرکار آرام فرما. اینج کہہ لو اپنی بولی حضور ستے پہ کر دے بس ٹھیک ہے. توجہ ہے بھئی میری بولی دی یا گل دی سمجھ آن دی پئی نہیں تے جتو سمجھ نہ آوے مینوں دس دے وے میں پٹھان والی کار مڑ مڈو شروع ہو. ہاں توجہ ہے بھئی. نماز پڑھسو عید والی کے جنازے والی 5 وقت دونے نہیں 5 وقت والی. عید سال بعد آندی ہے تے جنازہ کدے کدے 5 وقت والی فرض ہے. کسی صورت نماز معاف نہیں. کیڑی گل کردا پیا سو وادی بطحا. نماز ایسی بوجھ تواڈے تے بنا کھڑا ہے بھی دماغ ہی چکرا دیندی تواڈا. اے نماز میرے نبی دی اکھاں دی ٹھنڈ اس نو بھار نہ سمجھ اپنے بوجھ نہ سمجھ اپنے دین دا ستون ہے. نبی پاک دی اکھاں دی ٹھنڈک ہے. مومن دی معراج ہے. حضور وادی بطحا وچ آرام کر اور سرکار دا سونا ہو رہے تے اپنا سونا. نبی پاک دا آرام فرمانا ہو رہے تے اپنا سونا ہو رہے. کتنا فرق ہے. ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کی تھی آقا میں تے ویکھنیاں کدی کدی انج ہوندے تساں آرام فرما رہے ہوندے ہو ادھروں نماز دا ٹائم ہو جاندا ہے سرکار تسی اٹھ دے ہو وضو نہیں فرما دے تے نماز شروع کر لیندے ہو. سرکار نے فرمایا عائشہ سن لے تنام عینان ولا ینام قلبی. عائشہ سن لے جدوں میں محمد سونا وا میریاں اکھاں سوندیاں نے پر میرا دل جاگدا رہندے. میرے نبی دی نیند وضو توڑ دی سرکار دی نیند وضو توڑ دی نہیں تے ساڈے والی نیند وضو بچن نہیں دیندی. وضو ہوئے نا تو سردیاں ہوئے نا سردیاں تے سوتے والی نماز پڑھنی ہوئے تے ٹھنڈے پانی نال وضو کرتے نمازی جا پڑھا تے سنتا پڑھتے تے پلر نال ہی ٹیک لا تے بیٹھا ہے مولوی صاحب آندے نال 20 منٹ پہن جماعت ایں ٹیک لا تے جاوے نا بندہ سو ٹیک لگی ہوئی ہے نیند آ گئی اس بندے دا وضو ٹوٹ جانا ان دا وضو
اے وکھری گل ہے بھئی دبا مار جاوے بھئی ہن کیڑا ٹھنڈے پانی نو موڑ ہاتھ گتے پیچھے سے امام اللہ اکبر نیتی کھڑے جے کسی آکھا ہوئے ٹھیک رو وضو کریا نہیں نہیں میں کدا ستا میں جاگ جاتی ہن ڈرا کھڑا ٹھنڈے پانی نو کیوں ہاتھ گتا موڑ تیری تے میری نیند وضو توڑ دیندی ہے پر نبی پاک دی نیند وضو توڑ دی تے جے ہن کوئی بندہ آکھے کہ نبی پاک ساڈے ورگے او بھی بشر ہیں تے میں بھی بشر ہاں بالکل ٹھیک ہے اپنے آپ تے قیاس کرے تے میں دانا انہوں تجربہ کرنا چاہیے کری اور جماعت کراتے نا تے سلام پھیرے تے مقتدیاں نو آکے فضل دینا اے آمدین تے سکندر علی ماشاءاللہ آج تو انہوں میں بغیر وضو پڑھا دیتی بس مڑ مولوی دے دسن دی دیر ہے مقتدی کوٹ کوٹ تے نا پسڑیاں باندھ بیڑی بڑھیا اگے ہی پر سانو ایویں پڑھانا بغیر وضو تو بغیر وضو تو نیند آوے وضو ٹٹ جاندا ہے نماز نہیں رہندی آ تیری میری نیند وضو توڑ دیندی ہے پر میرے نبی دی نیند وضو توڑ دی نہیں سرکار فرمان دن میں وادی بطحا وچ آرام پیا فرمانا دو فرشتے آئے میرے کول آئے ایک فرشتے نے پہلے آکے اس نے دوسرے نو سد مارا تال ہازا مقصودنا آئے ارایا جا گل ایتھے بن گئی تے انہیں ساتھ مارا دوے نو تال اورا گل بان گئی سرکار فرماندن دعا فرشتہ بھی میرے کوڑ آیا نالے حضور فرماندن میں آرام پیا کرنا تے نالے ویکھی بھی جاتے ہن دعا فرشتہ آیا نا کوڑ انہاں فرشتیاں دوواں آپس وچ گل کیتی آکھے یار ہن کی کریے ایک بولا کہ آپا نبی پاک دا وزن کریے تولیے کہ حضور دا وزن کتنا ہے دوسرے نے کہا بالکل ٹھیک اے تو انہوں بھی پتہ ہے ماشاءاللہ سارے زمیندار بیٹھے ہو دکاندار بھی بیٹھے ہو جیو جی جنس ہو گئے اویو جی اترازو ہوندہ ہے جیو جی جنس ہو گئے اویو جی اترازو ہوندہ ہے میں مثال دینا کریانے والی دکان تے بھی ترازو ہوندا ہے تکڑی ہوندی تے سنارے دی دکان تے بھی تکڑی ہوندی اون دے کول تے تکڑی دا بچہ ہوندا ہے ایڈا کہ سنارے کو اون دا نام بھی ترازو ہے تے سبز منڈی پٹھیاں والی منڈی وچ بھی تکڑی ہوندی او تکڑی ٹکڑی کھوڑی او دا بڑا تکڑا ہوندا ایویں کی مطلب ہے کہ پیر جی جیو جی جنس ہووے اویو جیا ترازو ہوندا ہے جیڑا ترازو سنارے دی دکان تے ہے اون دے اتے تساں پٹھے تل دے کدے نہیں ویکھے جیڑا ترازو سبز منڈی وچ پٹھیاں والی منڈی وچ ہے اون دے اتے تساں سونا تلدا کسے نہیں ویکھیا ہونا کہنا پینا ہے کہ جیو جی جنس ہووے اویو جیا ترازو ہوندا ہے تے پھر میں کیوں نہ کواں اگر جنس نور دی ہووے تے ترازو بھی نور دا ہی ہوندا ہے اگر جنس نور ہووے تے ترازو بھی نور دا ہی ہوندا ہے ہن فرشتیاں نے ترازو لے آندا ہے وزن کرن لگے سرکار دا سرکار نو ایک پلڑے وچ بٹھایا تے 10 نو ایک پلڑے وچ رکھیا وزن کیتا میرے نبی دا پلڑا وزنی ہو گیا 50 ایک پلڑے وچ سونا نبی کلا ایک پلڑے وچ میرے نبی دا پلڑا پھر بھی وزنی 1000 ایک پلڑے وچ آمینہ دلال کلا ایک پلڑے وچ پھر بھی میرے نبی دا پلڑا وزنی ہو گیا فرشتہ ایک بولا دوسرے نو کہن لگا یار چھوڑ اے آپا کیڑے چکرا
نو پہ گیا اکھے مینوں تے انج لگدا جویں ساری کائنات ایک پلڑے وچ ہووے تے آمینہ دا لال کلا ایک پلڑے وچ ہووے تے پھر بھی نبی پاک دا پلڑا وزنی ہووے گا لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ جانا کماں او دے رتبے نہ کوئی تول او دے رتبے نہ کوئی تولے او دے رتبے نہ کوئی تولے او دے رتبے نہ کوئی تولے چلو ہوں نہیں کرو ایویں چھٹاکی تو زور لاؤ کہ میرے نار رال کے ایک شعر تا پڑھو زیادہ زور نہ لاویا کدھرے ویرے بھی نہ ساڑ جاوے تہاڈی گانے گاندیاں تے سنگ نہیں آندی حضور دی نعت پڑھدیاں سنگ پئی کھڑی ایک مائی آئی نا ضعیف العمر مصر دے بازار وچ اون دے ہاتھ وچ چھوٹا تے جاوے پئی بازار وچ کسے آکھا اماں کدے جانی ہے انہیں آکھا وے میں جاندی پئیاں یوسف خریدن یوسف علیہ السلام نو خریدن پئی جاوے انہیں آکھا تے اماں تے کی ای کول کیتی کو مالیت لئی جانی ہے اماں نے کہا چچائیں سوتر دی اٹی کاٹ تے وکھائی اکھے آ ویکھ میں یوسف خریدن پئی جانے سوتر دی اٹی انہیں آکھا واہ نہیں اماں ایڈا سونا یوسف کہ پانی پیوے تے حلق تو تھلے گزر دو یا نظر آوے تے سوتر دی اٹی نال خریدوں ہیں اور نے آکھا چوپ کاروے وڈے اکلاں والیا اے مینوں بھی پتا ہے کہ سوتر دی اٹی نال میں خرید نہیں سکنیاں پر میں جاندی پئیاں چلو یوسف دے خریداراں وچ میرا نام تا آ جاسی تسی بھی ایک شعر پڑھ لو حضور دے نعت خانہ وچ تہاڈا نام بھی آ جاسی او دے رتبے نہ کوئی تولے او دے یا اللہ جڑے جڑے پڑھ دے پہ مدینے دی حاضری نصیب فرما جڑے نہیں پہ پڑھ دے اے تو چوک لے او دے رتبے نہ کوئی تولے او دے رتبے نہ کوئی تولے اکیڑا او دی ریس کرے اکیڑا او دی ریس کرے جیدے منہ وچوں رب بولے جیدے منہ وچوں رب بول اکیڑا او دی ریس کرے اکیڑا او دی ریس کرے جیدے منہ وچوں رب بولے جیدے منہ وچوں رب بولے کتنی مجال ہے کوئی ریس کرے آمینہ دلال اینا جھگڑا وچوں باہر نکل آدھے تے قیاس نہ کری نبی پاک میرا نبی تے او نبی ہے جس سرکار دا لعاب شریف کوڑے خوہ وچ پہ جاوے تے خوہ مٹھا ہو جاوے حضرت قتادہ دی آنکھ وچ لگ جاوے تے آنکھ وچ نور آ جاوے کٹی ہوئے بازو نال لگ جاوے تے بازو جڑ جاوے یہ میرے نبی دا لعاب شریف حضرت جابر دے سالنے چ پہ جاوے 5-7 دا سالنے تے 1500 بندہ کھا جاندا حالی بھی سرکار نو آدھے تے قیاس کریے نہیں تو مڑ تجربہ کار لوے تجربہ شرط ہے میرے نبی نے لعاب شریف پایا
50 70 دا سالن ہے تے 1500 صحابہ کھا گئے تے بعد وچ ویکھا تے سالن پہلے نالوں بھی زیادہ لگدا ہے ہن مڑاپا بھی تجربہ جیڑا بندہ آدھے تے قیاس کردا ہے نا سرکار نو انہوں تجربہ کرنا چاہیے آج شامی تجربہ کرے پیر جی کی کرے یہ گھریں جاوے نا جس میں شامی گھر جاوے تے سالن پکا پیا ہو گئے لیکن 2 شرطاں ضروری ہیں نو پوریاں ہومن بھئی ایک تا دیگڑی دے کول چمچا پیا ہو گئے دوسری شرط یہ ہے بھئی بیگم کول بیٹھی ہو گئے تو جامی جاتے آکی ماشاءاللہ آج کی پکایا یورا بکھا تھا ڈھکن چاہتے نا تے تو ویچ تھوک ساتھ دے میں جس لئے تو تھوک سٹ سے نا سالن ہے چھو ہائے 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 موڑ تیریاں قدران ڈوئی ناسا اسے ٹھک سی بیڑی بڑھیا سارا دے گھر دا کر دی رہی ہیں شامی سالن پکاتے بیٹھی تے تو ویچ تھوک جا سٹی ہے لے بھئی یہ تجربہ کار لویا ہے جڑا حضور نو آدھے تے قیاس کردہ ہے انشاءاللہ ٹانکے عارف آلے جو لگ سن میرا تو تھوک سٹے سالن تیرے لئی تک کمپنیاں نے سٹیکر بنائے ہوئے دکانہ دیا دروازیاں دیا اگلیاں نے لائے ہوئے سٹیکر یہاں تھوکنا منع ہے تینوں تک کوئی دکان دی تھڑے ہوتے تھوک نہیں سٹن دیندہ پر ویکھ میرے نبی دا کمال ویکھ 1500 صحابہ کھا جاوے 50-70 دا سالن میرے نبی دا لعاب شریف پہ جائے تے 1500 صحابہ کھا جاندے نے کیا شان آمینہ دلال دی اللہ تعالیٰ نے فرمایا قُلْ يَا أَيُّهَا النَّاسِ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جمیعاً کوئی کسے قوم دا رسول آیا کوئی کسے ایک علاقے واسطے رسول آیا کوئی کسے ایک قبیلے دا رسول بن کے آیا پر جدو واری آئی آمینہ دلال دی اللہ تعالیٰ نے فرمایا سونے اعلان کر دے دس دینا لوگوں کہ لوگوں میں کسے قوم دا رسول نہیں میں کسے ایک علاقے دا رسول نہیں میں کسے ایک قبیلے دا رسول نہیں انی رسول اللہ علیکم جمیعا سونے دس دے لوگوں میں سب دا رسول بن کے آیا سب واسطے رسول بن کے آیا فرشتیاں لئی دی نبیاں لئی کائنات میں ذرے ذرے لئی ہے جتھوں تک خدا دی خدائی ہے اتھوں تک مصطفیٰ دی بادشاہی نماز پڑھو جھوٹ چگل خوری ہر گناہ تو توبہ کریا مر جانا ہے ہزارہ من مٹی دے تھلے رکھتے آ جان گے کسے نال ہے کسے نال ہے کتے بندیاں نو لے گیا قبرستان کوئی ہاتھ تے آیا ہے کوئی ہاتھ تے آیا ہے ادھر جنوں اسی راہ کے آنا ہے ہٹن دی گنجائش ہی نہیں رہن دینے اتنے سیمنٹ والیاں سلیٹاں اتو مٹی ایویں گل نہیں جیڑا ایک کاری چلا جاوے وہ واپس نہیں آندا تے میرے بھائی اگر میں منشن آباد تو اتنا سفر کر کے آیا تے میں تیاری کرتے آیا گڈی ہوندا تیل جیب وچ خرچہ براج پنچر ہو جاوے تسی دورو آئے نے نزدیک تو باویں اگلے پنڈوں آئے نے تسی آدھی تیاری کرتے آئے نے بھی مات موٹر سائیکل رستے پنچر ہو جاوے پانی پینا پہ جائے ہن دس تا صحیح جے 12 کلومیٹر سفر کرنا ہوئے شہر عارف والا جانا ہوئے تھانے آمدیار جانا ہوئے تے تیاری کرتے جانا ہے تے قبر دا ایڈا لمبا سفر ہے جن دی تیاری پر کدے سوچا ہی نہیں بڑا میلاد دیاں دیگاں دے رڑے کٹ دیتے نہیں یاری دی دیگ دی گروڑی پاٹتے بھی کھا گئے کئی بندے کلہ آنے چھولیاں پیچھے سیر پڑا لیں گے ہاں
بوجھا بھری کھڑے تے موڑا گا ہاتھ تے بکی تے ہتھی. عمل ضروری ہے. آخرت دی فکر کر. مرنا ہے ہزارہ من مٹی دے تھلے رکھتے آ جان گے. میں آخری بات آخرت دی فکر تے میں کرن لگا. آخری بات ہے میری گل بھائی آخری نے 113 چاک آلے ہو اندے تے 5 منٹ لاگ جاون تے باویں 2.5 گھنٹے گل نہ کری. سبحان تسی نہ سنا ہو سی خواجہ غلام فرید کوٹ مٹھن دا شہنشاہ خواجہ غلام فرید علیہ رحمت. آپ دے کول آیا ایک مرید. او 3-4 دن آدھے پیران کول ریا تے سوندے آئے مرید تھلے سانفتے. اس مرید دی ایک دے نگے پئی نا آدھے پیر دے بستر سے. انہیں ویکھا بھی بسترہ بڑا نرم بڑا آرام دے. مرید نو ایک خیال انہوں یہ آیا بھی جیڑا پیر ساڈا جو آج پولے جے بسترے تے سوندا ہے اے راتی مڑ اٹھی تے رب نو کیویں یاد کردا اس. آنکھی نے کھل دی ہونی بڑا آرام دے بستر ہے. چلو اکھے میں ان کچھ سا پیرا کھولا ملاقات ہوئی. سلام عرض کر بابا جی میں نو ایک خیال آیا ہے. فرمایا بیٹا کی گل ہے؟ اکھے جی اسی جیڑے مرید ہیں اسی تو تھلے سونے ہیں صاف تے تواڈا آج میں بستر ویکھا ہے بڑا آرام دے تے پولا جیا بستر ہے. مینوں یہ خیال آیا ہے بھی میرا پیر مڑے اس بستر تے راتی سوندا ہے تے مڑ راتی تانوں مڑ آ کے کھل جاندی ہے رب نو مڑ کیویں یاد کر دے اس. آپ نے ان دی گل سن لئی نا تے سن کے فرمایا اچھا بیٹا ٹھیک آکھائی پر ہن گل یہ ہے آ جڑی ہن شام ہوندی پئی ہے نا میں سوساں آج راتی تھلے صافتے تے تو میرے بستر تے سویں. انہاں کہا نا بابا جی میں تا مرید ہاں تواڈا تے اے میرے منہ تے گل پوندی بھی میں آدھے پیر دے بستر تے میں سواں. مرید دا تے اے بھی حق نہیں کہ آدھے پیر دے برابر ہوے. ایک ادب ہے بیٹھ جاوے تے نکاح نہیں ٹوٹدا. ایک ادب دا تقاضا ہے کہ میں سرکار میں تو آڈے بستر تے میں سواں. نہیں بابا جی میں تا ویسے گال پوچھی. فرمایا تینوں میرا حکم ہے تو آج میرے بسترے تے سونا ہے تے میں آج گنجے سونساں. وہ آکھے نہیں سرکار ہی نہ کرو. فرمایا تینوں میرا حکم ہے آج رات تو اس نرم بستر تے سونا ہے تے میں تھلے سونا ہے. انہوں بھی مجبور ہو گیا مرید ہاں کر لئی. اکھے سرکار ٹھیک ہے کی کروں چال ہے. ہون ہویا کی فرمایا تینوں سونا مجبور ہوتے کہہ بیٹھا سرکار ٹھیک ہے ہن مینوں مجبور تسی کیتی کھڑے نے ہن میں تے ایویں گل پوچھ بیٹھا سو تے ہن ٹھیک ہے جی میں سو جاس. جس لوگ نے آکھا نا میں سو جاسا تے پیراں فرمایا اگلی گل بھی سن لے. اکھے جی فرماؤ. فرمایا شاید صبح تو مر بھی جانا ہے. اکھے کی آکھا نے سرکار کی آکھا؟ فرمایا شاید صبح تو مر جانا ہے. سیر پھاڑتے بہریا کی لینا پولے بسترے وچوں 2 دن اور رواں ہاں تے گھر ٹر جاواں ہاں تے آئے پولا بسترا پچھا تے پیراں فرما دیتا ہے بھی شاید صبح تو مر جانا ہے. لے میرے والا دا کام ہو گیا. ہن اس فکر وچ بیٹھا بیٹھا مرن والی گل گیا بھول. ادھروں شام ہوئی پیراں فرمایا چل جا بستر تے سو. سون دا ٹائم آیا تے جا لیٹا نہ اس بستر تے. این لمحہ ہویا ہی ہے تے خیال آ گیا
آدھے آپ نو آندھا سوندا پیا ہے تیری تا زندگی دی آخری رات ہے صبح تا تو مر جانا آدھے آپ نو آندھا تے سوندا پیا ہے ہووے نہیں زندگی دی آخری رات ہے تے توبہ کر لے تے شاید رب تینوں بخش دے وے ہن بیٹھ گیا چار پائی تے نیند نہیں آئی نیند نہیں آئی پر اکھاں وچ آنسو آ گئے رون لگ پیا بستر تے بیٹھا ہے روتی عرض کردا ہے عرشاں والیا شاید میری زندگی دی آج آخری رات ہے مولا میں گنہگار انسان میں مجرم انسان میں پاپی انسان مولا میں توبہ کرنا مولا میرے گناہ معاف کر دے شاید میری زندگی دی آج آخری رات ہے مولا میں توبہ کرنا فضل تیرے تے آس کریمہ تے ہور غروری نہ کوئی فضل تیرے تے آس کریمہ تے ہور غروری نہ کوئی تے صدقہ اپنے پاک نبی دا تے بخشی خطا جو ہوئی ساری رات رو رو کے دعا کر داریا ایک پل اکھ نہیں لگی یاد رکھی جیڑا بندہ اللہ دے خوف ایک قطرہ اکھ وچوں پانی دا نکل آوے فرشتیاں دیاں اکھاں وچ وی آنسو آ جاندے نے فرشتے عرض کر دے نے مولا بندہ تیرا تے امتی تیرے محبوب دا آدھے گناہاں یاد کر کے رو رہی ہے مولا تیرے کولوں معافی پیا منگ دے اے دے رون تے سانو بھی رونا آ گیا یا اللہ اسی بھی سفارش کرنے رب فرماندا ہے اے میرے فرشتیو تسی تے ایندا آنسو ویکھ کے روئے ہو تے میں رب تے او رب تے آنسو اندی آنکھ وچوں باہر نہیں سی نکلا میں گناہ پہلے معاف کر دی ساری رات رو رو کے اس نے گزاری صبح ہو گئی صبح ہوئی تو اٹھیا باج گیا خواجہ غلام فرید علیہ رحمت کول آیا دے پیر کو بابا جی ویکھو میں تو صحیح سلامت آ گیا میں نہیں مرا تساں فرمایا بھی صبح ہو سی تے تم مر جا فرمایا میں تینوں کی آکھا اگر جی تساں فرمایا شاید صبح مر جائے فرمایا تے میں یہی آکھا نا بھی شاید صبح تینوں موت آ جاوے بابا جی میں تو موت کو نہیں آئی تے میں آیا کھڑا آپ نے فرمایا اس گل نو تا چھڈ تو اے مینوں دس بھی او جیڑا نرم بستر آ اون دے تے راتی سکھ نال ستا تا رہی ہے نا انہیں آکھا سرکار نیند کنوں آندن میں تا ساری رات رو رو تے گزاری میرے تے ایک پل آنکھ نہیں لگی فرمایا کیوں بستر تے نرم ستا کیوں نہیں کہنے لگا سرکار میرے تے یہی گل ذہن جائی شاید صبح مر جائے گا میں تے ساری رات رو رو کے گزاری اس لئی نیند نہیں آئی آپ نے فرمایا ہون سونا دی گل دا جواب لے لے
اور تینوں ایک رات دسیا ہے کہ شاید صبح مر جائے گا، پر میں فرید او فریدا جنوں قبر روزانہ صد مار دیے تے قبر دی آواز میں آدھے کنی آپ سننا وا، دس بھلا مینوں نیند کیویں آ جاوے؟ جیڑا قبر دی آواز آپ سنے اور دس نیند کیویں آوے؟ بھاویں بستر اے نالوں بھی زیادہ نرم ہوے۔ غفلت چاہے تو تے میں غفلت چاہے، اے غفلت چو باہر نکل، آخرت دی فکر کر، مدینے والے نو راضی کر، آدھے رب سونے نو راضی کر، چھڑ دے جھوٹ چگل خوری، ہر گناہ تو توبہ کر، بس کر، کیا ساری زندگی گناہ میں گزارنی؟ ایڈا وڈا شہنشاہی، ادھر آواز آ رہی، آ تا صحیح تو مانگ تا صحیح، سوالی سوال تا تو کر، اگر بندے دے گناہ، ایک بندے دے اتنے گناہ کہ ساری زمین نو اس نے گناہ وانال بھر دیتا، کلے بندے نے ایتے گناہ، ادھر پھر بھی آواز آن دی بندے تو آ تا صحیح میری رحمت اے دے نالوں بھی وڈی ہے، تو توبہ تا کر۔ گناہوں سے کبھی ہم نے کنارہ نہ کیا، گناہوں سے کبھی ہم نے کنارہ نہ کیا، پر دل عذردان تو نے کبھی ہمارا نہ کیا، ہم نے تو جہنم میں جانے کی بہت کوشش کی، پر میرے مولا تیری رحمت نے یہ بھی گوارا نہ کیا، ہم نے تو جہنم میں جانے کی بہت کوشش کی، پر میرے مولا تیری رحمت نے یہ بھی گوارا نہ کیا۔ رحمت گل بھی گوارا نہیں کرتی کہ بندہ جہنم میں چلا جائے، او کرتا صحیح، اس شہنشاہ دی بارگاہ میں سر جھکاتا صحیح، تیری پٹھی تقدیر سدھی ہو جاسی، سجدہ کرتے صحیح اس شہنشاہ دے دربار، پٹھی تقدیر اے پٹھی تقدیر سدھی ہو جاسی، سجدہ تکار متھا ٹیک دے صحیح اس شہنشاہ دے اگے، 5 وقت دی نماز دی پابندی کرو، کسے نو نماز معاف کسے نو نماز معاف نہیں، اور اے پیغام ہے ہر نیک عمل دی جان حضور دی محبت ہے، نبی پاک دی محبت تو خالی ہو کے کوئی بندہ عمل کرے قبول ہے، حضور دی محبت تو سینہ ہوئے نہ خالی، من نماز ہوئے، حج ہوئے، خیرات ہوئے، روزہ ہوئے، قبول ہے، قبول ہے۔ جے بندہ ماں باپ دا بے ادب تے گستاخ ہوئے ان دا حج قبول نہیں، جے حضور دی شان اچ بے ادبی کر لوے تے پھر نمازاں اتے نمازاں کردہ پھرے، حجاں اتے حجاں کردہ پھرے، خیراتاں کیتی جاوے، روزے رکھی جاوے، تے فائدہ نیک عمل دا قبولیت اور ان دا فائدہ کس نال ہے؟ محبت مصطفیٰ نال، کیونکہ گل ساری سرکار تے مکری ہے، قیامت والے دن بھی مشکل ٹائم جدو سوا نیزے تے سورج تانبے دی زمین ادوں بھی کام آمنا تے آمینہ دے لال نے کام آمنا، اپنے نبی نال محبت پکی تے سچی کر، اے بانی محفل بزرگ بیٹھے نے
امجد علی اور دیگر دے عزیز و اقارب دے بھائی یہ سارے ماشاءاللہ بڑا پیار انہاں کیتا، میں آیا محبت کی تھی۔ اللہ انہاں بچیاں نو انہاں میرے بھائیاں نو سلامت رکھے۔ اللہ رب العزت جتنے میرے بزرگ میرے ہم عمر میرے بھائی موجود ہو، کیڑی وہ کیڑا ہے بے کا موڑ کو جوڑ توڑ لائیے۔ پتہ نہیں ہے میرے کدھرے تقریران جو کیسٹائیں کدھرے پتہ نہیں ہے بیلی نے کوئی سنا ہے وہ واقعہ تے اے آندہ بھی او سنا دو جو سنا دے میں تھوڑے جے بولے نے چلو جی سنانا۔ بنی اسرائیل اچنا تین بندے آئے، تین بنی اسرائیل اچنا ایک کہا ان دیتے کوڑ دی مرض چل دی ہوئی، کوڑ دی بیماری آئی تے ایک کہا سیر تو گنجا تے ایک کہا اکھاں تو نبینا۔ اللہ تعالیٰ نے فرشتے نو حکم کیتا کہ تو جا انسانی شکل ہے انہا تنہ کوڑ پوچھ تے جیڑی شہن دی یہ طلب کرن تو آدر دیوی مڑ دیون آنا تا میں رابی آنا۔ فرشتہ انسانی شکل چایا تے فرشتے آ جاندے نے انسانی شکل ہے مات کسے نو حال چال پہ جاوے نا بیٹھے آنو بھئی فرشتہ کی میں بندے دی شکل چاہ گیا، اے نوری مخلوق ہے، پیردر شاہ ایڈا وڈا ہنیر تولی کھڑا ہے۔ ہاں میں دس دینا استدلال پیش کرنا، پچھو مولویاں کرو سورہ مریم دی تلاوت تک کرو کہ جدو سیدنا جبرائیل علیہ السلام بی بی مریم سلام اللہ علیہ دے کوڑ آئے آئے تے کیڑی صورت چاہیا ہے؟ قرآن کی آندہ ہے، قرآن آندہ ہے فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا، بڑا سونا بشر بنتے آیا ہے، جبریل پر بشر بنتے آیا۔ اگر نوری مخلوق بشر بنتے آ جائے تے او دی نورانیت اچھ فرق ہے نہیں آنا کہ میرا نبی بشری لباس پہن کے آ جائے تو میرے نبی دی نورانیت بھی فرق ہے نہیں۔ ایک الگ بحث ہے، انسانی شکل چاہیا فرشتہ آیا کوڑے کو سنا اللہ دے بندیا کی حال چال ہے وہ نیا کا گال نہ حلا وے نہ کیڑا حشر نشر ہویا بھی بھئی مرض کھا گئی میں۔ اللہ دے فرشتے نے او دے جسم تے ہاتھ پھیرا، ادھروں ہاتھ پھیرا ادھروں شفا مل گئی۔ اسے وقت شفا انہیں آکھا ہے تب بڑا کوئی حکیم آیا تے بڑا کوئی بزرگ آیا ماشاءاللہ، انہیں آکھا ہون کوئی اور کسے شہن دی لوڑ آئی تو ہون دس لے۔ انہیں آکھا مینو نا ڈاچیاں دا بڑا شوق ہے، اٹھان دا ڈاچیاں دا بڑا شوق ہے۔ اللہ دے فرشتے نے دعا کی تھی، اللہ رب العزت نے اس نو مال عطا فرمایا۔ گھوڑا تو چنگا بلا ہو گیا، اگا آیا تے گنجا ٹکرا، گنجے کوڑ آیا، اے سنا کی حال چال ہے اللہ دے بندیا، انہیں آکھا گال نہ حلا جیڑی میرے منہ نال ہوئی کھڑی کیویں؟ اکھے جدے جانا گنجا گنجا ہوندی پھر دی، آہ ویکھ رڑا میدان نکلا وال کو نہیں سیر تے۔ فرشتے نے اندی ٹینڈ تے ہاتھ پھیرا، اسے وقت وال آ گئے، اسے وقت بڑا خوش ہویا تھا، موج بان گئی۔ انہیں آکھا کسی اور شہن دی لوڑ آئی تو دس لے مانگ لے۔ انہیں آکھا مینو گائیں دا بڑا شوق، گنجے آکھا گائیں دا،
اللہ دے فرشتے نے دعا کی تھی، اللہ رب العزت نے اس نو مال عطا کیتا، دعا کر کے ٹر گئی۔ اگا آیا نبینا، کی حال چال ہے؟ انہیں کہا کی دساں، اکھاں نال جہان ہے، اکھاں ہن کو نہیں۔ ہاتھ لایا اسے وقت نور آ گیا، کدے شاید دی لوڑ آئی تا کہ مانگ لے۔ انہیں کہا میں تو بکریاں دا بڑا شوق ہے، بکریاں پالن دا بڑا شوق ہے۔ دعا منگی، فرشتہ تے چلا۔ دن گزرتے گزرتے گزر گئے، کوڑے دیاں ڈاچیاں ود ود کے اتنیاں کہ گنتی تو پار ہو گئیاں، گنجے دیاں گائیں نہیں گنی دیاں، نبینے دیاں بکریاں دے چھیڑاں دے چھیڑ، مال ود ود تے گنتی تو بار ترواں دا۔ ایک دن رب سونے نے فرمایا، فرشتے نے حکم کیتا، لے ہون جا انسانی شکل ہے چاپا انہاں دا امتحان بھی لینا۔ یا اللہ ہون کی حکم؟ فرمایا تو جا انہاں کولوں میرے نام تے مانگ، ایک ایک مانگ انہاں کولوں۔ ہن رب امتحان لیندا بھی ہے۔ آیا فرشتہ پیڑے کوڑ آیا، کوڑے کوڑ، اکھے اللہ دے بندے آ، اللہ تے تینوں طاقتیں آیا، مینوں بڑی ضرورت ہے، مینوں ایک ڈاچی دے دے۔ انہیں کہا تیرے آستے رکھی ہوئی ہیں، تیرے آستے رکھی ہوئی ہیں۔ اس نے کہا مینوں اس دے نام تے دے دے جن نے تینوں شفا دیتی ہے، تے نالے جن نے تینوں اتنا مال دیتا ہے۔ کہنے لگا تے شفا کے ہی میں تو بیمار ہائی میں تو شروع تو چنگا بلا ہاں تے مال اے تاں جیڑیاں چاہتیاں اے میرے پیو دادے لا ٹریاں آندیاں، یہ ساڑیاں بڑیاں نسلی ہیں۔ جدوں اس نے جواب دیتا، اس فرشتے نے، انہوں پتہ نہیں کہ آن والا فرشتہ ہے، اس نے دعا منگی کہ نہیں دینا ہے، تے پھر اللہ تعالیٰ تینوں اس طرح کر دے وے جویں پہلے ہے سی، بس دعا کرن دی دیر ہے، کوڑ دی مرض دوبارہ شروع ہو گئی، بیماری پئی تے ساریاں ڈاچیاں مر گئیاں۔ گل اے ہائی کہ جس نے مال دیتا سی اونے واپس لے لیا، وہ میں مرض شروع آ گیا گنجے کو، گائیں آڑے کو۔ بڑی ضرورت ہے، اللہ تے تینوں طاقتیں آیا، ایک گاں مینوں دے دے، مینوں بڑی ضرورت۔ انہیں آکا ساڑھے گھراں دے خرچے نہیں پورے ہوندے تے تینوں گاں دے ماں۔ اس نے کہا مینوں اس دے نام تے دے دے جن نے تیرے سر تے وال اگائے تے نالے جن نے تینوں مال دیتا۔ میں تو گنجا ہائی کو نہیں، میرے تو شروع تو ایویں میں اگلی گال دا آدھے کو کیا کرنا بھی شاید انہیں آکا میری تو جانڈی نہیں لگتی، اب میرے تو وال شروع تو ایویں ہیں تے گائیں میاں ساڑیاں جدی پوچھتی ہیں، میں نو کہہ دیتی ہیں میرے پیو دادے لا نسلی ہے ساڑیاں گائیں ٹوریاں آنی۔ اس نے کہا نہیں دینا ہے تے پھر اللہ تعالیٰ تینوں اسی طرح کر دے وے جویں پہلے ہے سی، بس او دے نا لین دی دیر ہے، ٹینڈ مڑ چلکاریاں جڑے وال آئے وہ ڈگ پے کوئیو گنجے دا گنجا تے بیماری پئی تے گائیں ساریاں اے دو تے بلے لاگ گئے، ہون ایک رہ گیا اور نبینا آیا فرشتہ آکھے یار بڑی ضرورت ہے، ایک بکری میں نو رب دے نا تے دے دین،
جن نے تینوں مال دیتا ہے رب سونے دے نا تے مینوں ایک بکری دے دین تے او بولا کہن لگا اوے منگن والے ایک بکری منگی ای جی آج ساریاں منگے میں تینوں ساریاں دے دے وہاں اے مال میرا نہیں ہے اے تیرے طرح ایک بزرگ آیا سی انہیں میری اکھیاں تے ہاتھ رکھیا میری اکھیاں وچ نور آیا اس نے پوچھیا کسے چیز دی ضرورت ہے میں بکریاں دا سوال کیتا اس نے دعا دیتی مینوں رب نے مال دیتا اور تو ایک بکری منگی ہے آج ساریاں مانگ لیندا میں ساریاں تینوں دے دیندا ہن جا چلا جا او بکریاں پھر دیاں نی جے دیاں وڑیاں جان دیاں نی وال لے میں تینوں رب دے نا تے دے چھڑیاں انہیں کہا مال میرا ہے ہی نہیں اے میں نو رب نے تے تو اندے نا تے منگدا بھی ہے ایک بکری منگی ہے جا جیتیاں وڑیاں جان دیاں نی وال لے میں تینوں رب دے نا تے دتیاں اس وقت فرشتے نے راز تو پردہ لا دیتا فرشتے نے کہا تینوں مبارک ہوئے مینوں مال دی لوڑ نہیں ہے تینوں مبارک ہوئے تیرے دو ساتھی فیل ہو گئے تے تینوں مبارک ہوئے تو پاس ہو گیا ہے مینوں مال دی لوڑ نہیں میں رب دا گھلا ہویا فرشتہ وہاں جائے مال تیریاں نسلہ کولوں بھی ختم نہیں ہوئے گا جڑا اس نو یاد اللہ رزق کے کمی نہیں دیتا جے کمی آ بھی جاوے تے سمجھی تیرا امتحان پیا لیندا ہے بھئی ہن بھی مینوں یاد کردا ہے کہ نہیں بندے نو رزق دیتے بھی ازماندا ہے رزق لیتے بھی ازماندا ہے بھئی اینو راج دینا ہاں زیادہ دینا ہاں بھلا میرا شکر کردا ہے کہ نہیں مڑ لیتے بھی ازماندا ہے بھئی ہن بھی یاد کردا ہے کہ نہیں تو ہر حال چس نو یاد کریا کر مولا دکھ دیویں میں تاں وی راضی ہاں جے مینوں سکھ دیویں میں تاں وی راضی ہاں جدو بندہ اس سٹیج تے پہنچ جاوے نا تے پھر اللہ سونا دکھاں نو سکھاں وچ تبدیل کر دیندا ہے اللہ تعالیٰ ادھی حاضری قبول و منظور فرمائے اور اللہ رب العزت اس گھر تے خاص رحمت دا نزول فرمائے اللہ سونا انہاں دی خیرات قبول کرے رزق کاروبار معاملات برکتاں اور رحمت عطا فرمائے آئے تھے مثل بلبل آئے تھے مثل بلبل سیر گلشن کر چلے سنبھال مالی باغ اپنا ہم مسافر گھر چلے وما علیہ الا البلاغ